حافظ محمد مشتاق احمد صاحب سلطانی زیدہ مجدہ اپنے خطابات اور ارشادات عالیہ سے نوازتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، علامہ مشتاق احمد صاحب سلطانی۔ ویڈیو بن سٹینڈ چھوٹا لگا، ہاتھ نہیں چلنا۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد یلداد حسین
ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ساری دنیا دا ناز مدینے تے دنیا دا ناز مدینے تے پر مدنی دا ناز حسین ساری دنیا دنیا دا ناز مدینے تے پر مدنی دا ناز حسین سانو دسیا سانو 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 دسیا رسول دے سجدے نے میری اصل نیاز حسین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار عالم با عمل بقیت السلف حضرت علامہ الحاج مولانا خوشی محمد صاحب انصاری دامت برکاتہم العالیہ خطیب جامع ہاضہ ذوی الاحترام علماء کرام نقیب ملت حلقہ یاران عشق و مستی اجدہ پاکیزہ اور بابرکت اجتماع سید الشہداء راکب دوش مصطفیٰ نور دیدہ علی المرتضیٰ راحت دل زہرا سکون قلب محمد مصطفیٰ حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ دی یاد دی اندر فاضل محتشم زینت الحفاظ صاحبزادہ والا مرتبت جناب صاحبزادہ عطاء المصطفیٰ صاحب جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب اور جناب محترمی و مکرمی جناب غلام مصطفیٰ صاحب اور مولانا دیگر اولاد اور حلقہ یار بغیر کسی لمبی چوڑی تمہید بنن دے پہلے میرے تو عظیم سکالر علامہ ابن علامہ حضرت علامہ صاحبزادہ محمد عمر فیض صاحب راول پنڈی تو بڑے آسن انداز نال
حضور علیہ الصلوۃ والسلام اور آپ دی اولاد اطہار دے بارے ذکر فرما رہے سن. میرا اور تواڈا اس بات تے پختہ یقین اور ایمان ہے کہ جدی ذرہ بر بھی حضور نال نسبت ہے نا، سبحان اللہ، ذرہ بر بھی جدی حضور نال نسبت ہے او ساڈے سر دا تاج ہے. صرف ایک کوئی گل ہے اہل سنت و جماعت دا عقیدہ کی ہے، جڑا جدی ذرہ بر بھی نسبت ہے کس انداز نال، کسی دی خونی نسبت ہے، کسی دی اولادی نسبت ہے، کسی دی مالی نسبت ہے، کسی دی جانی نسبت ہے، کسی دی کرداری نسبت ہے، کسی دی رفتاری نسبت ہے. کسی نسبت نال بھی حضور نال اٹیچ ہو گئے نا، او ساڑے سر دا ایک کوئی گل، او ساڑے سر دا تاج ہے. اج اساں اس ہستی دی گل کرنی ہے جدی نسبت دا رنگ کسی نال رلدا ہی نہیں. جی جی، جدی نسبت دا رنگ کسی نال رلدا ہی نہیں. سادے جے لفظاں چرج کر دیاں بے نانا آوے تے نا خدا رکھے، نانا آوے تے نا، پھر کسی دے نانے دا نا رکھے خدا نے نہیں، نسبت رل دی. حافظ صاحب نانا آوے تے نام کون رکھے؟ ذرا بول کے اپنا اپنا مزاج ہے. نانا آوے تے نام کون رکھے؟ تے گواہی کون دیندا؟ سیدہ آمنہ امینہ حضور دی والدہ محترمہ. قاری صاحب ارشاد فرماندیاں نے کہ سونا میرے شکم وچ سی، میرے کنا وچ ہاتھ پہ غیبی تو آواز آوندی تھی، سیدہ آمنہ امینہ محسنہ کائنات اس پتر نو جنم دیویں تے اے دا نام محمد رکھ دے. اس پتر نو جنم دیویں تے اے دا نام کی رکھ دیویں. ثابت ہو گیا کہ نانے جان تے بڑے نے پر مصطفیٰ دے نانے ورگا، مصطفیٰ نانا حسین دا تے حسین دے نانے ورگا. جدو آئی نا مولا علی پاک دی باری تے علی پاک اے آن تے کعبہ چکے، علی آوے تے کعبے دے وچ آوے. صاحب کی نہ ہے جناب اسلم صاحب کی بلا نقابت فرائض بڑی احسن انداز نال حضرت فرما رہے سن، نبی آوے تے کعبہ چکے. مولا خیر ہے، کعبے نے پوچھا تو کیوں چکے ہیں؟ اس آخیا تینوں سمجھ نہیں لگی بریلی دے تاجدار کی آخیا؟ تینوں سمجھ نہیں لگی کہ بریلی دے تاجدار کی آخیا؟ بریلی دے تاجدار فرماندے نے تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا حضور دی ایسی شان ہے تے مجرا کتھے کرید ہے جتھوں کچھ لبے. نہیں گل بھی سمجھو نا، میں کعبے نو پوچھا بھی تو کیوں انج کیوں کرن دیا ہے؟ اس آخیا میں کدی نہ کردا، میں محمد دی ولادت تے چکیا اس واسطے ہاں کہ کعبے نو قبلہ بنان والا محمد آ گیا، میں بھی چک گیا وا اس واسطے. ہن پتہ چل گیا ایک آوے تے کعبہ چکے تے راوی کون ہے؟ دادا. بولو بولو کچا بندہ نہیں، راوی کون ہے؟ ڈٹ کے بولو یار، راوی کون ہے؟ شہادت میں تو انہوں سنانی اپنے صاحب نال، پہلو نہ شہید ہو، اپنا اپنا مزاج ہے. ذرا جاگ کے گل سنو. اللہ الصمد دادا کون ہے؟ عبد المطلب مصطفیٰ دا دادا. فرماتے نے میں کعبے دا
آپ فرماتے ہیں حضرت عبد المطلب کہندے نے میں کعبے دا طواف کر رہا سا یکا یک میں ویکھیا لکھن والا کون ہے علامہ محدث ابن جوزی آپ فرماتے ہیں میں ویکھیا کعبہ حتیم وال چکیا حتیم کعبہ وال میں کہنا پتہ نہیں کعبے نو کی ہو گیا ادھر نو کیوں چکیا پیا چاند کڑیاں لگی ہیں تے کعبہ انج نو چکیا ہے جدھر آمنہ دا ویڑ ہے جدھر میرا گھر ہے تے کعبہ بول کے کہنے لگا عبد المطلب آج کادلی پوچھنا کیوں چکنا پیا مینوں کعبے نو قبلہ بنان والا محمد جو آ گیا میں اور چکا کعبے نو قبلہ بنان والا اجازت ہوئے تے میں اپنے مرشد کامل دی قلم دی لوک تے رکھا کہ آپ نے جدو کعبے دی حکمت یا کعبے دی اصلیت نو بیان کیتا تے آپ فرماتے نے مرشد مکہ اتے طالب خاجی اتے کعبہ عشق بنایا مرشد مکہ مرشد مکہ طالب حاجی صحیح جی مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا میں طواف بھی کیتا اج دل ملنے تے آیا ہوں جم جم جیوے میرا کام مل باہو جڑا دونوں وچ سمایا سرکار آن تے کعبہ چکے تے مولا علی آوے تے کعبے دے کسے دی نسبت انج دیا ہے جی ہو جی حسین دیا ہے جی جو مولا علی آن تے کعبے دے بیچون اچھا آگے نبی پاک نو پتہ لگا کہ میرا ویر آ گیا چھوٹی چھوٹی گل چھوٹی چھوٹی اب جی چھوٹی چھوٹی گل آ گیا حضور آرام نال گئے چاچی اماں یہ نام رکھیا جی نہیں میں سونیا پیو کہندا اپنی کنیت میں کہنی اپنی کنیت اجے تے رولا ہی پے ہے کیوں جی تواڈے ہوندیاں تواڈے ہوندیاں پھر کدی ہمت ہے جی میں دل کر دے توجہ ہوئے ذرا ارجح المطالب دی اندر ذکر آندا ہے کہ میری سرکار نے افجی انج دھیان دلول کیتا دلول کر کے میرے مصطفیٰ نے انج آسمان دی طرف نظر اٹھائی نظر اٹھا کے نا کہ آپ نے تھلے دھیان کر کے بڑے پیار نہ عرض کیتی چاچی اماں جے آکھو تے ایدہ نا علی نہ رکھ دئیے جے آکھو تے دا نا علی نہ رکھ دئیے کملی والے نے فرمایا چاچی اماں دا نا علی رکھ دئیے حضرت فاطمہ بنت اسد مولا علی دی ماں کہندی اماں داغ دے نینا والے آؤ تغا دے سرمے والے آؤ جدو میں بھی کعبے دے تریجے چکر پہ آئی میرے کن وچ بھی آواز
فرمائی سی فاطمہ بنت اسد پتر نو جنم دیوی ایدا نام علی رکھ دیوی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پتہ چل گیا نبی دا نام ہی اللہ رکھے اچھی کہو یار سبحان اللہ نبی دا نام ہی اللہ رکھے علی دا نام ہی اللہ رکھے حضور فرما دلے جدو سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حسنین دی ماں حضرت فاطمہ تزارہ سلام اللہ علیہا حضور فرما دلے جدو میری بیٹی اجے سیدہ خدیجہ الکبریٰ دے بطن وچے ایک دن جبریل آدر ہویا عرض کردہ سونیا اے جڑی بیٹی پیدا ہوئے گی اللہ فرماندہ ایدہ نام فاطمہ رکھ دینا جی جی فرمایا ایدہ نام فاطمہ رکھ دینا تو بچو جدو فاطمہ والحسن تے حسین آئے جبریل علیہ السلام ایک کتا لے کے آئے ہارون دے بیٹیاں دانا شبر شبیر حضور فرمایا ایدہ مطلب کیے کہ اللہ پیا فرماندہ ہے شبر بمینے حسن شبیر بمینے حسین پتہ لگا ہے کاروے نبی آوے نا خدا رکھے علی آوے نا خدا رکھے فاطمہ آوے نا خدا رکھے حسن آوے نا خدا رکھے حسین آوے نا اگلی گل سنو سبحان اللہ مولا علی آوے تے نبی چکن بیٹا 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 پلہ بھی ہوئے مزاج اپنا اپنا حرام نہ جو کچھ کرنا مصطفیٰ پیچھے بیٹھے ہاں اپنے نے سنبھالو اپنا اپنا مزاج میں ہم تنگوش ہو کے لیڈ لئی چلو سبحان اللہ جڑے ویلے نبی کریم نو پتہ لگا میرا ویر آیا ہے صحابہ دا مشیر آیا ہے صاحبزادہ ضیاء المصطفیٰ جدو کریم نو پتہ لگا سب پیران دا پیر آیا ہے سب پیران دا میری سرکار آرام نل گئے ہولی ہولی گئے خرامہ خرامہ دھیرے دھیرے علامہ خوشی محمد صاحب میری سرکار نے فرمایا چاچی اماں ایدہ نا رکھے وے نا سونیا نا تے میری سرکار نے دس دیتا پھر فرمایا چاچی اماں گڑتی دیتی جے اکھے نا میں تے گڑتی نہیں دیتی غسل دیتا جے حضور نے پہلے دن علی نو غسل بھی دیتا نالے گڑتی بھی دیتی ہن ذرا وانڈ کر لئیے علی آوے تے گڑتی نبی دے وے سیدہ فاطمہ آن تے گڑتی نبی دے وے حسن آوے تے گڑتی نبی دے وے حسین آوے تے گڑتی نبی دے وے آفا جی میں نبی نو پوچھیا وجہ کی سی فرمایا کوئی چاچا بابا گڑتی دے وے ہر بچہ کوئی کہندہ چاچے تے ٹر گیا کوئی بابے تے ٹر گیا میں کسے نو گڑتی دینی نہیں دیتی انہاں نو میں سارے نو آپ ہی دیتی ہے کدرے جانی نہ میرے پتہ چل گیا میرے دوستو گڑتی دین والا کون ہے اچھی بولو
گڑتی دین والا نبی ہے۔ پھر پتہ لگ گیا زواج مطہرات علامہ خوشی محمد صاحب ایک دن بیٹھیاں ہوئیاں ساریاں حضور دیاں بیویاں بمائے خدیجۃ الکبریٰ تے پردہ کر چکیاں نے، اے جناب باقی ساریاں بیٹھیاں ہوئیاں نے، ادھروں سیدہ آ رہیاں نے، سیدہ نے قدم چکیا، سیدہ نے پیر چکیا، آپس وچ زواج پیاں آکھنی دھیان نال وے زارا دے پیراں وچ محمد دی چال پئی نظر سیدہ پاک دے پیراں دے اندر کدی چال نظر آ رہی مصطفیٰ دی، اے اج دی محافل پاک جی دی نسبت حسین پاک نالے، اے نسبت حسین نال کیتی ہے، لیکن اصال ثواب صاحبزادہ محمد ثناء اللہ صاحب مولانا دیتا حال ہی صاحبزادے پردہ کیتا ہے، انہاں دی روح نو اصال ثواب دی خاطر اور آفتاب قادریت حضرت سائیں بوری علی سرکار نا کسی آپ دا جناب سائیں فروز دین صاحب المعروف بابا پوری آلے انہاں دی روح نو آپ دا بھی عرص پاک نال، لہذا میں چاہنا کہ عاشقانیاں گلاں ہو جان۔ ہن توجہ فرماؤ، میں عرض کرنا میری سرکار نے فرمایا علی نو گڑتی دیتی، علی قال وچ حال وچ قول وچ فعل وچ کردار وچ رنگ وچ جے اجازت ہوئے تے نقشہ پیش کر دیاں۔ حضرت ابو ذر غفاری فرماندے نے میں جدو مدینہ طیبہ تو آیا مکے آ کے صحن کعبہ دے اندر میں کھڑا ہو گیا، دیکھیا میانا قد نرگسی نین 14ویں رات دے چن وانگو چہرہ پہ چمکدا ہے، میں او دے نیڑے ہو کے کیونکہ میں پچھوں پر آکلا سنیا سی نبی سونا بڑا ہے، نبی سونا بڑا ہے۔ علی فرماندے نے رنگ کے ہو جیا سی، جدو بچپن حضور فرماندے نے میرا سی وہ دو گھر میرے چاچی ابو طالب دا سی، فرمایا جدو بچپن علی دا سی وہ دو گھر نبی دا سی، علی تے رنگ چڑیا ہویا سی، نبوت دا رنگ چڑیا ہویا سی۔ ابو ذر غفاری نے میں نیڑے ہو کے پوچھیا او حرم دی جو وچ کھڈون والیا تو نبی تے نہیں، تو نبی تے نہیں؟ انہیں انجمو اگے ہاتھ کر کے کیا کفرستانی رولا نہ پاویں، میرے پیچھے پیچھے آ جاؤ میں تینوں دسنا وا نبی کون ہے۔ جدو ابو ذر غفاری فرمانے میں نبی دی بارگاہ وچ پہنچیا، میں کہنا واہ سونیا جدے نوکر ایڈے سونے نے او دا نبی کیڈا سونا۔ حضرت علی المرتضیٰ نے گڑتی دیتی، مولا سرکار نے آپ مولا علی نے گڑتی دیتی، تے پھر علی نو کتھے جانا چاہیے دا سی؟ سرکار تے جانا چاہیے دا ہی نا۔ ہن ایک واقعہ دس دیاں بھی سرکار تے کیویں گئے، واقعے تے بڑے نے، ایک گل لکھی ہے مولوی اشرف علی تھانوی نے کرامات صحابہ وچ، گلا نہ کرو کاکا، اوے کاکا کی جی ہوئے میرا دھیان سارے لے پتر، میرے حال دھیان کرو، میں جو آئے ہیں جانا دے ہوں میری مرضی نہ جائے نا، جدو میں چھڑاں گا کیوں بھائی کی نا غلام فرید صاحب جانا تے نہ تا دے نا بھی جدو میں چھڑاں گا جی میرے حال ویکھو شہادت میں تو انہوں سنانی ہے، پہلو اے دسنا جڑا شہید ہویا ہے کون ہے، انہیں انج کیتا کیوں وہ دا نہیں سی دل کردہ رام نہ بجا۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم، حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، آپ دا بچپن مبارک ہے۔ ایک دن ام المومنین حضرت سیدہ خدیجۃ الکبریٰ نے مسکرا کے فرمایا بیٹی، جی اماں جان، فرمایا بیٹی میں تینوں نواں سوٹ کپڑیاں دا نہ سواں دیاں؟ عرض کی اماں جی وہ کرنا کی ہے؟ ایک بیٹی تو پا لیں۔ عرض کی اماں جی منو تو کہندے ہی بطول نے، میں پا کے کی کرنا؟ تے بطول ہے کون؟ بتا بتا لے لے ہے تبتیلا،
تبتیلا چو بطول نکلیا جدے کار صرف خدا ہی ہے. نا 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 ایمانداری نہ دس جدی گواہی اللہ حضرت جی دے رہا ہے یہ دے کار خدا ہی ہے. تینوں کی لوڑے چولیے ڈان دیو. ذرا غور تے کر اس بات دے اتے وہ سیدہ پاک دا فقر اختیاری ہے. حضور ایک دن گھر گئے اپنی بیٹی دے. آپ نے فرمایا تھی ہے مینوں بھوک لگی ہے. جی ابا جی تانوں بھوک لگی ہے؟ ہاں بیٹی بھوک لگی ہے. عرض کیتی ابا جی 4 دن تے ہو گئے نے مینوں فاقے اچھا. اچھا بیٹی تساں وی نہیں کھادا؟ گل ذرا سمجھنی ہے. گھر کیڑا ہی یہ گھر کیڑا ہی ایویں شان ہے. فرمایا بیٹی تینوں ہی فاقہ ہے؟ جی انجی ذہن میں چی بیٹھے ہیں. بیٹے فرمایا حسن ہو رہا ہمیں نا؟ جی نہ جا. فرمایا باورچی خانے جا. امام حسن علیہ السلام فرماتے ہیں میں باورچی خانے چ گیا تو طباخ مٹی دا پے ہے تے بھرے ہے تے سرید ہے اتنے نکیاں نکیاں بوٹیاں نے. انہوں میں چک کے لہندا تے سیدہ فاطمہ نے مسکرا کے حضور فرمایا بیٹی تو کہ نہیں ساڈے گھر ہی کچھ نہیں تے تواڈے باورچی خانے تو صدقے جائیں سارا کچھ دین لگ پیا تو کہڑے دھیانے لگ گئی بیٹی. ایسی فقر اختیاری. اعلیٰ حضرت امنی فرمایا مالک کونین ہو کر گو پاس کچھ رکھتے نہیں. 2 جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں. ماں ہوئے سیدہ طیبہ تے ماں پی آکھے ابا جی کو جوڑیا نال عورت پھب دی ہے. زبیش نمائش رہائش نال کو عورت پھب دی ہے. آپ نے فرمایا بیٹی کی عورت دا کی پھبا ہے؟ عرض کیتی ہوئے ابا قیامت تک آن والیاں تیاں نو درس دے جاؤں گے کہ اگر پھبا ویکھنا ہے تے لباس تقوی لباس پانا ہے تے تقوی والا پاو. 5 تن پاک داید نا غلام ہمیں مینو فکر کی وقت اخیر ردائے گولا ہاں میں حسن حسین داوئی جڑایا اکڑ دے سینے نو چیر دائے خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں خادم میں سیدہ فاطمہ دا مینو فکر کی منکر نکیر ردائے دنیا تیرا فیضان حیا کر دی اے بھی فیض تے پیر شبیر دائے حضرات میں عرض کرنا پیا ذرا توجہ فرماؤ. لمبی گل نہیں کردا جدا ماں جدی ماں سیدہ فاطمہ ہوئے جدا باپ علی ہوئے جدا نانا محمد مصطفیٰ ہوئے جدا پائی حسن مجتبہ ہوئے حضرت امام حسین تے حسن دی کیڑی شان دسا. امام حسن دا بچپن ہے نانا پاک کول بیٹھے رہے تے جان تے دل کیتا
واہ واہ رات لنگی، رات نیری سی. حضور نے فرمایا حسن جی نانا جان، فرمایا میں گھر چھڈ آواں، گھر چھڈ آواں؟ نہیں نانا جی نال ہی تے گھر ہے، کیڑا دور ہے، میں ٹر جانا. امام حسن قاری صاحب نکلے، قاری سرفراز سیالوی صاحب، قاری ذوالفقار صاحب نکلے نا امام حسن علیہ السلام اپنے گھروں. جدو گھروں نکلے نا تے عرض کیتی نانا جی آ تے گھر کیڑا کوئی دور ہے، تسی بہو میں آپ ہی ٹر جانا. بچپن سی نا. دلیز مصطفیٰ چوں علامہ خوشی محمد انصاری صاحب جدو حسن نے قدم چکیا نا، آسمان دی جڑی بجلی سی نا امام حسن دے سر دے اتے آ کے نا چانن کر کے نا کار پچا کے نا کہن لگی لے محمد دیا دو تریا کار چانن نال میں چھڑ کے آنا تے لوکاں نو دساں گا محمد دے دو ترے او نے جنہاں دے عرشی بھی نوکر نے فرشی بھی نوکر. نے فرمایا میں دسنا کہ انہاں دی عرشی بھی نوکر نے تے فرشی بھی. فضائل دی دنیا زیادہ پیش نہیں کردہ، فضائل تے بڑے نے. میں تینوں لے چلا ایک زانو تے آپ دا اپنا بیٹا، دوجے زانو تے امام حسین علیہ السلام. حضور فرماتے نے میں سامنے ویکھیا جبریل علیہ السلام بڑا حیران ہے. میں پوچھا جبریل حیران کیوں؟ میں عرض کیتی سونیا لال دو نے، ایک تواڈا ہے دوجا زارا دا پتر ہے، او تواڈا جگر ابراہیم ہے، سیدہ انج تواڈا جگر ہے. سونیا میں سوچی پیا ہویا وہاں انہاں دوہاں چو ایک کھڑنا ہے. پر وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. محبوبہ رضا تواڈی چلنی ہے، دعاں وچوں ایک کھڑنا ہے. ہن سن میری سرکار فرمایا ما یصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأہا. پتہ تے مینوں بھی ہے لکھن تو بغیر مصیبت بھیجدا نہیں، پر مینوں ذرا ویکھ لین دے بوقت ولادت شہادت دی خبر ملی ہوئی ہے. میری سرکار نے اپنے لخت جگر ابراہیم وال ویکھیا، فرمایا جا جبریل اونوں آکھ میرا ہی لے گئے، میرا ہی لے گئے، کیونکہ میں رو لواں گا ایدی ماں رو لوے گی. جوڑ سنگت دے ڈیٹھے آخر بتاؤں پیاں جنہ باجو ایک پل نہیں سجاؤں دے، جنہ باجو ایک پل نہیں سجاؤں دے، او شکلاں بھی ٹر گئیاں. ہن بالکل چپ کر کے میری گل سنو. میری سرکار نے فرمایا میرا ہی لے جا. 3 دن دے بعد حضرت ابراہیم نے اپنی ابے دی چولی وچ دم تروڑ دیتا. مسلمانو حضرت عبد الرحمن عوف حضرت انصراوی نے فرماندے میں نبی نو ویکھیا کریم آقا زارو قطار رو رہے نے، اکھاں وچوں چھم چھم آنسو نے. میں پوچھیا حضور تسی تے کہندے سر رونا منع ہے، ہن کیوں روندے ہو؟ فرمایا جان پتر تے بھج دیاں کنڈاں. فرمایا میں کوئی واہ ویلا نہیں کردا، میں کوئی رولا نہیں پاندا،
میری اکھاں وچوں چھم چھم آنسو گردے نے، میں چہرہ نہیں نوچدا، وال نہیں نوچدا، منہ تے کو تھپڑ نہیں ماردا۔ فرمایا میں رولا بھی نہیں پاندا، پر رواں کیوں نہ آخر پتر جان، اکھاں وچوں اتھرو آ جاندے نے۔ مسلماناں این 3 دن دے بعد، وصال دے بعد کی ہویا؟ حسین پاک نے جدو نانے دی چولی وچ آنا، حضور پاک نے امام حسین نو چکنا، چک کے سینے نہ لانا۔ ہن سینے تے ہاتھ رکھ کے چپ کر کے گل سندا جا، سینے نہ لانا، نالے چومنا نالے چکنا۔ ایک دن نبی دے منہوں انی گل نکل گئی، حسین پترا تیرے تو میں اپنا پتر قربان کیتا ہوئے۔ صرف اینی گل میرے نبی دے منہوں نکلی، حسین نے چپ کر کے سن لئی۔ پھر میرے کملی والے نے ایک دن ناز نل فرمایا، حسین بیٹا، عرض کیتی نانا جان، فرمایا بیٹا تیرے تو میں اپنا ایک پتر قربان کیتا ہوئے۔ بھائی جی میں کیڑی گل کراں، اینی گل کیتی میں پتر قربان کیتا ہوئے۔ بھائی اشفاق صاحب میری سرکار دے 2-3 نانے دے لبا تے لب رکھے، عمر کنی ہے 4 سال دی۔ حسین نے نانے دے لبا تے لب رکھے، عرض کیتی نانا جان تسا تے ایک دتا ہے، میرا وقت آن تے دینا میں ایک بھی رکھن نہیں لگا۔ نانا میرا وقت آن تے دے، میں ایک بھی نہیں رکھن لگا۔ حسین فرماندے نے پھر میں کی دساں، کربلا دا میدان میرا عباس مسلمان سینے تے ہاتھ رکھی۔ میں 3 شہادتاں عرض کرنیاں، کوئی لمبی گل نہیں کرنی۔ قاری سیالوی صاحب حضرت عباس نو امام نے فرمایا ذرا خیمے وچ جائیں۔ حضرت عباس فرمانے میں خیمے وچ گیا، سکینہ دوڑ کے میری چولی وچ آ کے بہ گئی، انج میرے لباں تے لب رکھ کے کہندی ہے چاچا مینوں ایک گل دس، اسی کوثر دے مالک ہاں کہ نہیں؟ معصوم سکینہ جی دی 7 سال دی عمر ہے۔ قاری خالد صاحب انج کر کے چاچے نو پوچھ دیئے اچھی کوثر دے مالک ہاں واقع نہیں؟ عباس نے فرمایا بیٹی کوثر دے مالک ہاں۔ پھر چاچا پانی دیندہ کیوں نہیں؟ اس ویلے عباس نے عرض کی تیرے ابا جان نہیں دیندہ۔ سکینہ کہنی ہے چاچا مینوں چادر دے تھلے لے لے، مینوں ابے دے خیمے وچ لے جا، تو نہ بولی میں بابل نہ لاپے گل کر لواں گی۔ تیاں والے ہو ذرا خیال کرو۔ عباس نے سکینہ نو چک لیا، چک کے خیمے دے نزدیک آئے، سید نے انج تاؤن چک کے ویکھیا عباس کی میں آیا، عرض کیتی حضور میں نہیں آیا، ویکھو پردیسن لے کے آئی ہے، چھوٹی جی بچی لے کے آئی ہے۔ امام نے فرمایا سکینہ کی چانی ہے؟ ابا جی میرے چاچے نو کلو پانی لے آوے۔ پانی لین واسطے میرے دوستو عباس جڑے ویلے تیار ہوئے، عباس تیار ہو کے ٹرن لگے، سید نے اکھاں وچ اکھاں پائیاں۔ آؤ میں تانوں دساں پراواں دے پرا جان تے انداز کی ہوندے، پتراں دے کولوں پیو جاوے یا پیو بڈھے کولوں پتر جاوے، انداز کیسا ہوندے؟ مولانا خوشی محمد صاحب نو پوچھو، انہاں پراواں نو پوچھو، دوستاں نو پوچھو، ثناء اللہ گیا کیسی کیفیت ہے جدو کربلا
دا مسافر کربلا دے ٹبے تے کھلوتا ہے. عباس نو تیار کر دیتا. تیار کر کے عباس جدو چلن لگے امام علی مقام نے فرمایا جا ویرا جا سونیا تیرا اللہ حافظی. چند قدم چلیا سید نے آواز دیتی عباس کھلو جا. امام حسین نے آواز دیا اکھاں وچ اکھاں رکھ دتیاں. لاجپالا کی گلے فرمایا ویسے ہی ویکھن تے دل پیا کردا سی میں تینوں ذرا ویکھن لگا واں. جڑے ویلے عباس ٹرن لگا حسین نے فرمایا عباس جدوں دا میں حسن نو جنت البقیع وچ دفن کر بیٹھا مینوں بھرا کسے نہیں آکھیا جاندی واری مینوں ویر کہہ دا. میاں صاحب فرماندے نے پائی پائیاں دے ویری کھوندی تے پائی پائیاں دیاں باواں باپ سردا او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. پائی پائیاں دے ویری کھلدے تے پائی پائیاں دیاں باواں باپ سردا او تاج محمد تے ماواں ٹھنڈیاں امام علی مقام نے ارشاد فرمایا عباس ذرا جاندی واری مینوں ویر کہہ جا. چپ کر کے سنو کوئی نعرہ نہ مارو. امام علی مقام نے فرمایا ذرا جاندی واری مینوں ویر تے کہہ جا. عباس نے انج ہاتھ بن دیتے عرض کیتی حضور دے وچ شک نہیں میں ام البنین دا پتر ہاں. تانوں عباس دا میں تعارف کرا دیواں. اے کون عباس ہے؟ علوی صاحب ذرا دھیان نہ میری گل سننا. حضرت علی المرتضیٰ نے جدو شادی ام البنین نال کیتی اے دے وچوں 4 پتر ہوئے. ایک حضرت جعفر چلو بس ٹھیک ام البنین دے نال جڑے ویلے آپ نے شادی کیتی کیوں کیتی؟ آپ دے بھائی عقیل عرب دے نسب نامے دے بڑے ماہر سن. ایک دن بھائی نو پوچھن لگے بھائی جان میں شادی کرنا چاہنا کوئی بہادر خاندان دسو. انہیں آکھے ام البنین نال شادی کر لے اے ازلا تو بہادر خاندان آ رہے ہیں. پوچھیا عقیل نے کیوں کرنی جے شادی؟ فرمایا میری تمنا ہے کوئی بہادر پتر پیدا ہوئے. پتہ سی کربلا وچ کنڈ کون دے گا. کربلا وچ جا کے علوی اوان عباس دی نسل وچوں نے ذرا توجہ کرنا. ام البنین دے کر کنے پتر ہوئے؟ ایک دا نام جعفر، دوجے دا نام عثمان، تریجے دا نام عبداللہ، چوتھے دا نام حضرت غازی عباس. علمدار جدو پیدا ہویا مولا علی نے چکیا، علامہ خوشی صاحب چکے انج جناب منہ دے بل کیتا کنڈ ول ویکھی ہس پے. ام البنین نو کہندے نے ام البنین مبارک ہووی لاجپالا کدی مبارک دینا 3 پتر پہلوں وی ہوئے نے ایدی کدی مبارک دے رہے ہو؟ فرمایا جدے واسطے میں شادی کیتی سی اج میرا مقصد پورا ہو گیا ہے. شکر ہے اللہ دا حسین دی کنڈ سنبھالن والا کربلا وچ آواز آ گیا. سبحان اللہ. شکر اللہ دا عباس آ گیا. ہن عباس تریا امام نے ودیا کیتا. حضرت امام حسین فرمایا مینوں ذرا ایک بار پائی کے
मैनू जरा एक बार वीर के जी अब्बास ने इंज करके तारीख अब्बासी दसदी अब्बास ने हाथ बन दिते अर्ज की हजूर तुहाडा सुतीला पाइयो इहदे विच शक कोई नहीं नाले पाइयो नाले मुरीद सरकार मैं तुहाडा मुरीद भी हाँ पर मेरी कोई तमन्ना है रब्बा क़यामत नूं मैं हुसैन दे नौकरां विच उठ पवां ऐ हुसैन इब्ने अली क़यामत तक जिन्नी मेरी अब्बासियां दी नस्ल होवेगी कदी भी तुहाडे अगे सिर नहीं चुकेगी होणगे अली दे पुत्र लेकिन रहणगे तुहाडे नौकर होणगे अली दे पुत्र अज अलवी अवान जिन्ने भी ने तो कदी भी सजदा दे सामने नहीं उठते मैं पूछया क्यों नहीं बोलते उन्हें आख्या साडा वड्डा करबला नहीं बोलिया साडा वड्डा करबला विच नहीं इमाम हुसैन ने फरमाया चल अब्बास हजरत अब्बास फुरात दे कंढे ते गए ते नाले जांदियां कहंदे ने शकीना खैमे अगे खलो मैं हुणे तीए टुरे आया होना एडी गल कोई नहीं अली दे लाल ने मश्क भर लई 4000 दा मजमा रावी पे लिखदा 4000 विचों कल्ला आपने पानी भर लिया मश्क भर लई 4000 पहरेदार मश्क भर लई मश्क भर के जड़े वेले टुरन लगा जालम ने वार कीता सज्जा बाजू कलम होया फिर खब्बे विच फड़ी मश्क खब्बा भी बाजू कलम होया जालम ने सख्त तीर मारिया जमीन ते आया अब्बास अपने दंदां विच मश्क पकड़ लई जड़े वेले जालम ने मश्क नू तीर मारिया पानी रुड़िया करबला दे टिब्बे वाले अब्बास ने मुंह कीता फरमाया बेटी सकीना प्याला थल्ले रख दे वादा पूरा नहीं हो सकिया बेटी मैं ते बड़ा चारा कीते पर ते अल्लाह नू मंजूर नहीं होया जड़े वेले अब्बास सवारी तो जमीन ते आया बोल के आफा जी कहंदे अदरिकनी या अखी हुसैन ऐ मेरे भाई हुसैन मैनू आके संभाल लवी हुसैन फरमांदे ने मैं खैमे चो निकलिया कंड ते हथ रखिया हाथ रख के कहना जाओ अब्बास मेरी कंड तरोड़ गए जाओ अब्बास मेरी कंड तरोड़ गया है हजरत अब्बास दी लाश ते सैयद पहुंचया वेखिया अब्बास दियां अखां बंद ने हजरत अब्बास नू चोली विच रख के हुसैन फरमाया जिवें अगे वीर वीर कह के वाजा मारदा से जरा हुण एक बारी आवाज मार के वखा अल्लाह जानदा थोड़ियां जी अखां अब्बास ने खोलियां भाई इशफाक बड़े आराम नाल हथ बन के कहंदा हुसैन अगर मैनू खैमे विच खड़ी सकीना नू मेरी लाश ते खलोण ना देवी सकीना नू मेरी लाश ते आउण ना देवी क्योंकि मैं सकीना नाल वादा करके गया होया सा मुसलमानू अब्बास दे जान दे बाद सैयद खैमे विच इस अंदाज नाल बैठ गया वेखिया एक एक जा रहा है दूजा भी जा रहा है तीजा भी जा रहा है फिर हुसैन इब्ने अली आप इरशाद फरमाते ने की होया मैं वेखना की हाँ जिदी 18 साल दी जवानी है जिदा ना अकबर है वो लिबास पहन के मेरे करीब आ गया आपने फरमाया बेटा तू किधर आया है अर्ज की अब्बा जी जिधर वारो वारी सारे जा रहे ने मैनू भी इजाजत दे दियो आपने फरमाया बेटा मेरे कोलो इजाजत ना पूछ अपनी फुफी ज़ैनब कोलो जाके पूछ जड़ी तेनू बचपन तो पाल दी रही है उस मां कोलो इजाजत ले आ मैं तेनू खाका पेश करा अकबर हौली हौली उठिया जाके फुफी दे पैर फड़ ले ज़ैनब कहंदी है अकबर खैर नाल आया है फुफी अम्मा दिल तो नहीं करदा तेरियां भी 2 लाशां पईयां होईयां ने पर फुफी
حضرتی میں اجازت لین آیا صدقے جاواں اس پھپھی تو آپ نے فرمایا پترا تو میرے نانے دے دین تو قربان ہون چلے جا میں تینوں آپ تیار کرنی آ خیمے والے کہندے نے انج محسوس ہویا کہ جی میں اج محمد قبر چوٹ کے پھر آ گیا ہے اور تاریخ اس گل دی شاہد ہے کہ حضرت عباس تے حضرت امام علی اکبر یہ دوویں ہستیاں جدو مدینے دے بازار وچ نکل دیاں سن نا سب مدینے دے لوگ دکاناں بند کر کے کہندے سن ایک نو ویکھیا علی دسدا دوجے نو ویکھیا نبی دسدا ہے ایک نو ویکھیا شکل علی نظر آندی ہے اور دوسرے نو ویکھیا شکل مصطفیٰ نظر آندی ہے میرے اور تواڈے آقا دا اے نواسا ایڈیاں شاناں والا ویر جدو تیار ہوئے اج بھی گھراں وچ ہون ویر ہون پینا تے پینا تیار کر دیاں نے ویرانو جدو شادیاں دے وقت ہوندے نے تیار کر دیاں نے اکبر ساریاں خیمیاں وچ پھردا جڑے ویلے پھپھی زینب نے تیار کیتا تے ویر سواری تے سوار ہون لگا سکینہ کہندی ہے ویرا جے آکھے تے میں تیری سواری دی واگ پھڑ لواں اج میں اپنے دل دا ارمان پورا کر لواں نالے سکینہ مدینے وال منہ کر کے کہندی ہے اڈیکاں چھڈ دیویں وارو واری سارے ٹر گئے اج کوئی اکبر جا رہا ہے کدی قاسم جا رہا ہے کدی اصحاب حسین جا رہے نے کدی اولاد صحابہ کدی تابعین وچوں جا رہے نے ہن خاندان مصطفیٰ دی واری آئی جڑے ویلے بہن دے کولوں ویر جدا ہون لگا تے بہن بڑے لاڑ نہ کہندی ہے ویرا ذرا آخری باری مینوں مل تے صحیح حضرت اکبر نے سارے خیمیاں وچ سلام کیتا زین العابدین دے خیمے دے اندر گئے جا کے آپ نے فرمایا انج کلاوا لے کے اپنے ویر نو ملے عابد نے کیا کون ہے مینوں ملن والا عرض کیتی میں اکبر آیا ہاں تینوں ملن واسطے فرمایا جا ویرا تیرا اللہ حافظ ہے اے جدو 18 سال دا جوان میدان کربلا اندر گیا یزیدی بول کے کہن لگے جا پیچھے ٹر جا تیری ماں نے تیرا کچھ نہیں ویکھیا تیرے باپ نے اجے تیرا کچھ نہیں ویکھیا اکبر فرمان لگے دھیان نال ویکھو میں علی دا پوترا ہاں میں واپس جان والی ماں دا دودھ ہی نہیں پیتا ہویا میں واپس جان والی ماں دا ایسا شیر ہی نہیں پیتا جدے نال میں واپس چلا جاواں اے دا نقشہ ایمانداری نے دسو جدو حضرت اکبر امام اکبر جدو سواری تو زمین تے ڈگے راوی کہندا ہے کہ برچہ سینے چ وجا اس برچے دا اثر دل تک پہنچیا اور اکبر انج سواری تو زمین تے آیا آ کے اس ویلے آواز دیتی ادرکنی یا بتا ابا جی مینوں آ کے سنبھال لو ابا جی مینوں آ کے سنبھال لو اجی عباس دا زخم مکیا نہیں سی 18 سال دا جوان پتر چلا گیا ادھر بھی پتر جوان گیا ادھر بھی جوان پتر گیا آپ فرماندے نے میں خیمے دے وچوں نکلیا خیمے وچوں نکلیا میں آواز دینا آواز ہوندی ابا جی میں ادھر جے ابا جی میں ادھر جے حتیٰ کہ میں اپنے بیٹے دے کول پہنچیا میرے بیٹے نے اکھاں بند کیتیاں ہوئیاں نے میں جا کے آواز دیتی پردیسی پترا اکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا ہوں پترا ذرا اکھاں کھول حضرت اصغر نے اکھاں حضرت اکبر نے اکھاں کھولیاں اکھاں کھول کے بڑے ادب نال عرض کر دینے ابا جان پیر اگے کرو میں اپنا سر تواڈے پیراں وچ رکھاں ابا جی اج میری تمنا ہے تسی اسوا اسماعیلی ادا کرو میں اسوا اسماعیلی ادا کرنا تسی اسوا ابراہیمی ادا کرو بیٹا او کیویں
بیٹا او کہ میں عرض کی تی پتر تے کیا سی اکھاں تے پٹی بن لو میں آج کہنا آج پٹی بھی نہ بنو تے برچہ کھچ کے بخاؤ لوگاں نو پتہ لگے حسین صابر ہے ابا جی ذرا برچہ کھچ کے بخاؤ تاکہ لوگاں نو پتہ لگے کہ حسین صابر ہے واری واری ایک ایک دیتا سید بڑھا ہو کے 65 سال دا تے 18 سال دے جوان پتر دی جدوں لاش چک کے خیمے میں چلے آندی رابی پھر جاندہ ہے وہ سید دا کی حال ہو میرا مالک ہی جاندہ ہے کہ سید صبر دی کیسی انتہا سی میرے پیرے باہو نے او دا رنگ اس انداز نال پیش کیتا اکبر دے دیتا پھر سید فرماندے نے میں خیمے تو باہر ساں میرے کان دے اندر آواز آئی شہزادیہ اندر آمی شہزادیہ اندر آمی آپ فرماندے نے میں آواز آئی کنوے شہزادیہ اندر آمی آپ فرماندے نے میں آواز نہیں پہچان سکیا پھر تیسری باری آواز آئی تینو اماں فاطمہ دی چادر دا واسطہ ہی سب زدہ دیال مصطفیٰ آؤ سرکار حسین فرماندے نے جدو اماں دا نا آیا میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماں پہ مکھوے تے ویر مرن بیڑا ویلا باپ مرے محمد بخشا تے مک جاندہ جی ملا آپ فرماندے نے میرے کنہ دی اندر آواز آئی تین ماں سیدہ فاطمہ دی چٹی چادر دا واسطہ ہی شہزادیہ ذرا اندر آمی آپ فرماندے نے میں اندر ہویا ویکھیا خیمے دی اوٹ وچ شہر بانو کھڑیے میں پوچھا شہر بانو میں تیری آواز نہیں پہچان سکیا شہزادیہ میرے اندر بلان دا صرف اتنا ارادہ ہے او ویکھ لے دو بے گورو کفن پہ ہوئے نے او ویکھ لے عباس پیا ہوئے قاسم پیا ہوئے او ویکھ لے خادم بھی پہ ہوئے نے پر 6 مہینے دا ساڑھے کلوں ویکھیا نہیں جاندہ انہوں چکے لے جا زینب بھی کہہ دیئے میں پتران دا مطالبہ نہیں کر دی 6 مہینے دنوں لے جا انج طاقت حسین دی بڑی عجیب جئیے کربلا دی آپ نے فرمایا پہن میں بنڈن والے آدھا دوترا وہاں منگن والے آدھا دوترا نہیں عرض کیتی وے ویرہ تمام حجت دی خاطر چکے لے جا میں نے پتا تیری طاقت بڑی ہے پر رضا دے ترکڑتے کھلوتا ہوئے تو سب بولنا تے نہیں ہے اس ویلے آپ نے فرمایا چل میں لہ جالا مسلمانوں جڑے ویلے سید نے پتر چکیا آخری واری اسگر دی ماں کہن دیئے شہزادیہ دے ذرا میں پردیسی نو سینے نال لالا دے تے صحیح ذرا میں پردیسی نو آخری واری سینے نال لالا فرید ٹاؤن وچ رہنے والے ہو اس جامعہ مسجد وچ بیٹھن والے ہو اس ماں دا کنہ حوصلہ 6 مہینے دے پتر نو سینے نال لا کے کہہ دیئے وے کربلا دے تریائے پترا ذرا اکھاں کھول اسگر نے انج کر کے اکھاں کھول کے ماں دیا اکھاں چکھاں پائیاں اماں میں تے گئی بڑا پیاسا مینوں کی کہنا چاندے ہو فرمایا وے پترا صرف ہی نہیں تر لائے اکبر نے برچہ کھا کے سی نہیں کیتی پترا میرے دودھ دی لج رکھی فرات دے کنڈے تے چلے ہیں عرض کیتی اماں جی تیر ابے نو وجے گا حلق کٹ کے میں کھا لواں گا راوی کہندے حسین دے ہاتھ اندر بھی تیر وجا سید دے حلق اندر بھی اوہے تیر وجا مسلمان ذرا غور کر جنے ویلے پتر تڑفیا ہاتھ اندر خون دا پوارا نکلیا سید نے آسمان وال مولانا انصاری صاحب آسمان وال ارادہ کیتا جواب آیا نا کلی
زمین والے ارادہ کیتا زمین نے آکھیا نا کلی راوی کہندے سید نے چلو پھڑ کے آسمان والے سٹیا نالے جڑا بقیہ سی چہرے تے مل لیا تے مدینے والے منہ کر کے کہندے نانا جی تسی تے کہندے سما ایک دتا ہے آ ذرا آ کے ویکھ لو میں ایک بھی نہیں جے رکھیا آ ذرا آ کے مشاہدہ کر لو میری سرکار فرماندے نے چڑھ وچ نا تو کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ پھرن نمانے اے لالا دے بنجارے ہو شالا مسا پر کوئی نہ تھیوے ککھ جنا تو پارے ہو تاڑی مار اڑا میرا کامل باہو اسی آپے اڈن ہارے سید نے پتر نو چک لیا سینے نہ لا لیا لا کے ٹرے آندے نے ویکھیا ایک ناکا سوار دوڑا آ رہے ہیں آپ فرماندے نے ویکھے اس ناکا سوار نے صرف اینا سوال کیتا تسی مدینے والے حسین ہو آپ نے فرمایا ہاں میں مدینے والا حسین ہوں پر اس ویلے میں مدینے والا حسین نہیں میں کربلا والا حسین ہوں میں مدینے والا حسین ضرور ہوں پر اس ویلے میں کربلا والا حسین ہوں آپ نے فرمایا تینوں میرے پردیسی نل کی کم ہے انہیں کھجور ہے کاغذ ویکھ لو بیٹی نے لکھا ابا جی میرے ویر اکبر نو پوچھنا پینا نہ لنج نہیں کریدا وے ویرا میں تیریاں اڈیکاں پہ کرنی آؤں نالے میرے ویر اصغر نو پکڑ کے سینے نال لانا سینے نال لا کے تے میرے ویر نو پیار دینا آپ نے فرمایا قاصدہ ناراض نہ ہوئی اس ویلے آیا میں تینوں پانی بھی نہیں پوچھ سکدا اس ویلے آیا ہے جدوں میں تینوں کھانا بھی نہیں پوچھ سکدا لوکاں دیاں دھیاں دے قاصد آوندے نے بڑا بڑا کچھ پوچھ دے نے پر جا میں نانے دی بارگاہ تیری سفارش پیش کر دیواں گا پر جناب انہوں ودیا کر کے سید اگاؤں گیا خیمے دے قریب جا کے پتر دا منہ ننگا کیتا نالے چمیا نالے چم کے فرمایا بیٹا تیری پہن دا یودوں سلام آیا جدوں میں تینوں شہید کرا کے لئی آؤنا خیمے وچ جا کے آپ نے فرمایا اصغر دی ماں اے پگڑ تیرے معصوم نوی اللہ نے قبول فرما لیا ہے مسلمانوں اس سید دا عظیم حوصلہ آپ نے سارا خاندان دے کے سید آپ لباس زیب تن کرن لگا تے معصوم سکینہ اپنے بابل دا لباس تیار ویکھ کے تے سوال کیتا ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دے ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دے ہو امام حسین نے فرمایا ہاں بیٹی ظاہری طور تے میرا معاون کوئی نہیں اس واسطے میں بھی تیاری پہ کرنا آپ نے اپنے خیمے وچوں نکل کے تیاری کرن تو پہلے آپ نے اپنے بیٹے زین العابدین نو سینے نہ لایا تے سینے نہ لا کے فرمایا بیٹا جڑی میں تیرے نانے کلو امانت لئیو میرے کلو لے لے زین العابدین نے صرف ہاتھ بن کے نہیں عرض کی ابا جی میں نے ایک گلتے دسو قیامت نو کربلا دا مار کا ہر کوئی پیش کر لوے گا میں نانے نو کی بخواں گا میں نانے نو کی پیش کراں گا فرمایا بیٹا میں تیری جائیداد چھڑی جا رہا ہوں عرض کی ابا جی میری جائیداد کیڑی ہے فرمایا بیٹا جدو میری سواری خالی آئی نا سکینہ نے ضرور کہنا کہ میرا بابل کتھے ہوئے بیٹا اپنی پردیسن پہن نو پکڑ کے سینے نہ لا لیں تے تیرے سارے حق ادا ہو جان گے
یقین دھیانی نال عرض کرنا جدو باپ تے بیٹے نے کرنگڑی پائی نا آسمان دیاں ہوراں دے بھی آنسو گر گئے کہ تختہ کائناتی ارضی سماوی دی اندر نہ کوئی انجدہ باپ ویکھنا ہے نہ کوئی انجدہ بیٹا ویکھنا ہے۔ امام حسین علی مقام نے آخر وقت اندر جڑا آخری خطبہ خیمے دی اندر دیتا فرمایا پین ایک گل میری چیتے رکھیں، میرا امتحان مکن دے نیڑے آ گیا ہے، تیرا امتحان شروع ہون دے نیڑے آ گیا ہے۔ پین میں امتحان بڑا جرت نل دے چلیا کدھر تو تے نہیں ڈولیں گی؟ زینب نے کہا ویرا ماں تے تیری بھی ہو ہوئی ہے نا، ویرا ماں تے میری بھی ہو ہوئی ہے نا، جڑا نان کا تیرا وہی نان کا میرا ہے، تے جڑا باپ تیرا ہے وہی باپ میرا ہے۔ میں ڈولن نہیں لگی ویرا، تاریخ تینوں بھی صابر رکھے گی، تاریخ میں نو بھی صابر رکھے گی، تاریخ تینوں بھی بہادر کرے گی اور میں نو بھی بہادر کرے گی۔ پر ویرا ایک گل تے سن، کیا سمجھنا پہنا نو ویران دے جان دے دکھ کوئی نہیں؟ کی سمجھنا ہے کہ پہنا نو ویران دے پتران دے جان دے دکھ کوئی نہیں؟ وارو واری سارے ٹر گئی، ہن آئی حسین دیواری، خیمے بچوں او زینب بولی، میں صدقے میں واری۔ ہر پاسے پتر پہ ہوئے لے، پانجے پہ ہوئے لے، بھتیجے پہ ہوئے لے، رفقا پہ ہوئے لے۔ سجدہ فرماندی نے وے ویرا آخری واری میں تینو بھی دیا کر لواں، اج کراں دے وچوں ویر ادب والے ہون تے پینا خدمت والیاں ہون، جدو پرا ٹر دے لے تکے نال پینا دیا اکھاں وچوں آنسو گردے رے، جس پین دے سامنے لاشاں پیاں ہون، جدو ویر ٹریا آخری واری سر تے ہاتھ رکھ کے فرمایا خیمے والے ہو میں آخری سلام کردہ جے پیا، جڑے ویلے سید حسین لڑدا رہا سواری تو زمین تے ڈگن لگا، دلیل آئی اکبر ڈگا میں چھکیا، میرے مولا اج مینوں چکن والا بھی کوئی نہیں، کنا وچ آواز آئی او میرے لجپال وے پترا، آجا چک لواں وچ چھولی، پترا کیوں فکر کرنا دیا؟ حسین ابن علی نے زمین تے ڈگے، سید دا وجود نیزیاں تے تیران دے نال چھاننی ہے، کڈا کریم سید ہے۔ مولانا جڑے ویلے سید زمین تے ڈگا تے ایک آدمی تلوار لے کے حسین دے سر تے کھڑا ہو گیا، سید نے انجاک پٹ کے نا ویکھے تو کی کرنا ہے ہوئے اللہ، ویکھو سید نے انجاک چک کے فرمایا تو کی کرنا ہے؟ وہ سکھے حسین تیرا سر لینا آیا، فرمایا محمد دا دو ترامہ پچھاڑ جا، جان کے جہنم نہ خریدی، تو میرا قاتل نہیں، پچھاڑ جا پچھاڑ جا، میں محمد عربی دا دوست رہا۔ کہنے لگا یہ ڈالا جپال ہے، پتر بھی دے کے خاندان کو آ کے تے اپنی حالت ہے تے کہندا جنم نہ خریدی، پراڑ جا تو میرا قاتل نہیں، تلوار نہ سیدھی کری، پیچھاڑ جا۔ انہیں آکھا پھر کی کراں؟ سید نے انجاک چپا کے آکھتے فرمایا جے چاہنا تے جنت للہ ہے۔ عرض کیتی حضور کے میں؟ فرمایا میں تینوں کی دسنی جی میں دل کر دے للہ ہے۔ اسے ویلے نا ساتھ کل جا کے کہنے لگا ظالم ہاں ایہو جے کریم نو مارے آجے، ایہو جے سخی نو مارے آجے کہ جڑا جان لگیا بھی غیرہ دا حال پیا سوچ لیا بھی جنم وچ نہ جاؤں گی، جنم وچ نہ جاؤں گی، ساڈے ورگے مسکینہ دا حال پیا سوچ دا کہ جنم وچ نہ جاویں۔ اس جنے دے پتر نے کڈی تلوار لگا ساتھ دے مارن، برادری بھج کے آگئی، گھیرے چ لے لیا، کئیاں یزیدیاں نو جہنم وچ ٹور کے نا تے جدو او عاشق آپ لگا نا تڑپن
تے حسین وال منہ کر کے کہن لگا نبی دیا دوتریا نال تے لڑ نہیں سکیا جے بچا ہی لے آئی نا تے ہن قیامت نو گواہی دے چھڑی حسین انج سر چک کے فرمایا جا میں محمد دا دوترا قیامت نو جتھے میں ہوواں گا اوتھے تو سبحان اللہ سبحان اللہ آپ نے فرمایا میں مصطفیٰ علیہ السلام دا نواسا ہاں ایڈی کم گل نہیں رہ گئی اسی لاجپالاں دے دوترے ہاں دیکھو نا یار کڈی وڈی شان کے قاتل ہوندا تے فرماندے نے جان بوجھ کے تو کہ جنم لین لگا ہے پیچھے جا تو تے میرا قاتل ہی نہیں اس نے کہا جی کی کرا ہے جو دل کر دے کر لے عشق کہنے لگا ایڈے کریم آندے نے جنم تو بچ جا چل پھر مار انہاں بے ایماناں نو حسین دے نال ہو جا تے جدوں آپ ڈگا گش کھا کے تے ہاتھ بن کے کہندا سیدہ دھیان نال ویکھ لے واہ سن لے میری حسین اتھوں ہی آواز دیتی حسین پاک نے زخمی حالت اندر پائی اسلام آواز دیتی تگڑا ہو جا جے جانا پیا فکر نہ کر میں محمد دا دوترا جتھے قیامت نو میں ہوواں گا اتھے قیامت نو تو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ شہدائے کربلا علامہ سلطانی صاحب میں انصاف دے ترکڑ تے رکھ کے تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنا سارے دوستاں کولوں اس گھر دی ابتدا بھی سجدہ ہے اس گھر دی انتہا بھی سجدہ ہے سبحان اللہ بولو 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 اس گھر دی ابتدا بھی تے انتہا بھی ثابت ہویا ساڈی پریت اس گھر نالے جی دی ابتدا بھی سجدہ ہے تے انتہا بھی تے پھر اس گھر دے منن والے ہو کے اسی سجدے تو نسیے پھر ساڈی عقل تے نہ ہوئی اسی امتی ہون دا حق تے نہیں ادا کیتا مولانا حمدم صاحب رحمت اللہ علیہ حسین پاک دے آخری سجدے نو خراج تحسین پیش کر دیا ہویا فرما گے آپ فرماندے نے پی کے سجدہ میں جام وصل پی کے سجدہ میں جام وصل قوم کو زندہ کر گیا گر کے خدا کے سامنے ہم کو اٹھا گیا حسین دعا کرنا کہ اللہ کریم علامہ انصاری صاحب دی علیہ اور انہوں دے لخت جگر اور ملت اسلامیہ دے خوش عقیدہ مسلمان جڑے دنیا تو پردہ کر گئے نے اللہ انہوں دی بخشش و مغفرت فرمائے اور اس ماہ محرم دا صدقہ اللہ 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرمائے اور علامہ مولانا خوشی محمد صاحب انصاری اور انہوں دے لخت جگرن تمام نو اللہ کریم صبر جمیل